کہ حضرت امام پاک کی بارگاہ وچ سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ آئے، آ کے عرض کردے نے بھائی اپنی پیاس پہ اسی برداشت کر رہے ہیں، لیکن میرے کو علی اصغر اور سکینہ دی پیاس برداشت نہیں ہوتی۔ میں خیمیاں وچ علی اصغر نو اڈیاں رگڑدا دیکھ کے آیا وا تے سکینہ نو العطش کہندا آیا سندا آیا، مینو اجازت دیتی جائے میں فرات اتنے جا کے ویریاں دے نرغے نو توڑ کے پانی لے کے آنا وا۔ حضرت امام پاک نے اجازت دیتی، سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ دریائے فرات دے کنارے اتنے 40,000 یزیدیاں دا پانی اتنے پہرا سی، 40,000 دا لشکر فرات اتنے پہرا پہ دیندا ہے، اور ابن سعد دا شدت دے نال آرڈر ہے کہ خبردار اہل بیت نو پانی نہ لین دئیو، اگر انہوں نے ایک گلاس پانی دا پی لیا تو ساڈے واسطے پھر مارکا بڑا مشکل ہو جائے گا۔ 40,000 یزیدی پیرا پہ دیندے نے۔ حضرت عباس مشق لے کے گھوڑے تے سوار ہو کے انہاں یزیدیاں دے نرغے نو توڑ دے تاریخ بھی چاہتا ہے کہ فرات دے کنارے پہنچ گئے۔ اتنا شدت دا حملہ کیتا حضرت عباس نے اپنی زندگی تو بے نیاز ہو کے کہ سارے حلقے توڑ کے فرات کے کنڈے پہ آ گئے، اور آپ خود بھی چونکہ بڑی پیاس تھی، سیدنا عباس نے چلو پانی دا بھریا، پچھوں ویری ظالم تیرہ دیا بارشاں پہ کر دینے، حضرت عباس نے پانی دی بک بھر کے لبا تک آندی، تو خدا جانے سیدنا عباس کو کی خیال آیا، او پانی نو سے جہاں فرمان لگے نے تے حضرت عباس نو اس پانی دے وچ علی اصغر تے سکینہ دیا تصویراں نظر آ گئیاں۔ آپ دی غیرت و حمیت نے گوارا نہ کیتا کہ عباس تو دے پانی پی لویں تے ادھر ننے سید زادے پیاسے نے، آپ نے لبا تو پانی جدا کیتا، مشک پانی دی بھر کے دوبارہ گھوڑے تے سوار ہوئے کہ تیزی دے نال جاواں اور پانی لے کے پہنچا۔ 4 چفیرے یزیدیاں دا پہرا ہے، کوئی تیراں دی بارش پیا کردا ہے، کوئی نیزہ باری پیا کردا ہے۔ ایک ظالم دنیا دے کتے نے حضرت عباس دے بازو تے وار کیتا، سیدنا عباس دا وہ بازو جہدے وچ مشک آپ نے پکڑی سی وہ بازو قلم ہو گیا، بازو دی پرواہ نہ کیتی، آپ نے اپنے مقدس پٹاں دے نال مشک نو تھم لیا، تے لشکر وچوں آواز آئی خبردار اے پانی خیمیاں تک نہ پہنچے، اگر امام حسین اور علی اکبر نے پانی پی لیا تے 82,000 کو سید زادے تھمے نہیں جانے۔ ایک دنیا دے کتے نے تیر دا نشانہ بن کے مشک دے اوتے وار کیتا، تاریخ بھی چاہتا ہے کہ مشک چھلنی ہو گئی، پانی سارا بہ گیا، ادھروں مشک وچوں پانی نکلیا، ادھروں حضرت عباس کی آنکھاں وچوں آنسو نکل آئے کہ مولا اگر تیری رضا یہ ہوتی کہ میں اتنا بڑا ہلکا چیر کے آیا، اینے موزیاں نو ہٹا کے پانی لیا، لیکن یہ پانی علی اصغر تک نہیں پہنچیا۔ آپ نے شدت دے نال نعرہ حیدر بلند کیتا اور 4 چفیرے دشمنوں دا مقابلہ شروع ہو گیا، کوئی تیروں دی بارش کردا ہے، کوئی تلواراں دے وار کردا ہے، ایک نیزہ حضرت عباس دی کنڈ تے لگا، لڑک کے میدان کربلا وچ ڈگ پے۔ گردے آپ نے آواز دیتی میرے بھائی حسین تیرا عباس بھی دنیا تو چلے آئی۔ حضرت امام پاک دے کناں سیدنا عباس کی آواز آئی، تاریخ بھی جاندا ہے اسی وقت آپ نے فرمایا الان ان کا سرت ظہری، میرے اللہ میں ہر شہادت تے صبر کیتا، ہر موت تے صبر کیتا، عباس دی شہادت نال ہن حسین دی کنڈ ٹوٹ گئی۔ الان ان کثرت ظہری، عباس نے دنیا کو جان نال حسین دی کمر دوری ہو گئی۔ سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ دی لاش نو خیمے وچ لے کے آئے، تاریخ بھی جاندا ہے جی حضرت عباس دی تدفین دا بھی سوچدے نے تے سیدنا علی اکبر آپ دی بارگاہ وچ آئے، امام پاک دیاں قدماں نال پتر نے اپنے رخسار ملے، قربان جائیے فرما بردار فرزند اے علی اکبر جڑا نازاں دا پالیا شہزادہ، امام حسین دیاں امیداں دا مرکز پتر، دعا جہاناں دے خزانے علی اکبر دیاں قدماں تو قربان کر رہی ہے، اپنے ابا جہان دیاں قدماں تے رخسار پہ ملدے نے۔ مسلمانوں ماں باپ دی عزت سکھنی جے تے علی اکبر کولو سکھو، باپ دی عزت سکھنی ہے تے کربلا دے جوان شہزادے کولو سکھو۔ اج دشت مصیبت دے وچ پتر پیو دیاں قدماں تے ڈگ کے اپنے رخسار باپ دیاں قدماں تے پیا ملدا ہے۔ گویا علی اکبر نے اشارتاً دسیا میرے نانے دے امتیو، میرے نانے دے کلمہ پڑھن والیو، نانا جان دی ہو تعلیم ہے کہ جنت ماں باپ دیا قدماں تھلے وے۔ امام پاک نے اٹھایا
بیٹا کیوں بے قرار ہے؟ علی اکبر نے عرض کی تھی ابا جی ہن تے چچا عباس دنیا وچ نہیں رہے، سیدنا قاسم شہید ہو گئے نے، ابا جی میں باقی ہاں، یا زین العابدین بیمار باقی ہے، یا ننا بھرا علی اصغر باقی ہے۔ ابا جان میں حاضر ہویا وا، زندگی دے لمحات تھوڑے نے، اسی واری واری سارے جا رہے ہاں، اپنے پتر نو بھی اجازت دیو، ہن میرا نمبر ہے، ابا جان اپنی مقدس ہاتھاں نال مینوں جنت دا لاڑا بنا دیو، مینوں روانہ کرو۔ امام پاک دیاں مقدس اکھاں وچ دو آنسو پہ رہے، فرمایا پترا دل تے نہیں کردا تیرے جہا جوان بیٹا، تیرے جہا شہید دلیر پتر میں ویریاں دے حوالے کراں، پترا تو میری زندگی دا سرمایہ ہے، تو میری زندگی دا حاصل ہے، علی اکبر دل تے نہیں کردا تیری جوانی ویریاں دے حوالے کراں، لیکن علی اکبر ایک پاسے تیری محبت ہے، ایک پاسے تیرا پیار ہے، ایک پاسے فرض دی پکار ہے، پترا تیرے دے ہزار پتر ہون تے نانے دے دین تو قربان کر دیواں۔ اندازہ کرو امام پاک دی جرت دیکھو، منٹ منٹ بعد لاشاں پہ دفن کر دینے، اجے ہنے اونوں محمد نو دفن کیتا ہے، اجے ہنے قاسم دی تدفین کیتی ہے، اجے عباس نو پہ دفن کر دینے، تے اگوں پتر پیا اجازت منگدا ہے، میرے امام دیاں قدماں وچ لغزش نہیں آئی، میرے امام دی زبان تے ناشکری دا جملہ کوئی نہیں، بلکہ کہندے نے پتر جا تینوں نانے دے دین تو کھولیا۔ اللہ اکبر۔ اور آپ دی عظمت، پیو دی عمر 56 سال، ذرا تصور کرو 56 سالہ امام حسین، داڑھی دے وال چٹے ہو چکے نے، جوانی دیاں بہاراں گزر چکیاں نے، 56 سال دا باپ، 18 سال دا جوان علی اکبر پتر، باپ دی عمر 56 سال، بیٹے دی عمر 18 سال، خود امام پاک نے علی اکبر نو دلدل تے سوار کیتا، حضرت علی اکبر نو گھوڑے تے بٹھا کے تے امام نے آخیا حاصل عمر نثارے رہے یارے کردم، ساری زندگی دی کمائی یار دی راواں تو قربان پیا کرنا، حاصل عمر نثارے رہے یارے کردم، شادم از زندگی خیش کے کارے کردم، اے زندگی دا سودا میں مسرور ہاں، اپنی زندگی دی کمائی کملی والے دیاں راواں تو قربان۔ علی اکبر میدان بغا وچ آئے، تاریخ وچ آوندا ہے جدھر سید زادہ رخ کردا ہے ادھر لاشاں دے انبار لگ جاندے نے، کشتیاں دے پشتے لگا دیندے نے، تقریباً ادھے گھنٹے دی لڑائی وچ بعض روایات وچ آوندا ہے 20 یزیدی علی اکبر نے فنار کیتے، 20 یزیدی جہنم رسید کیتے، تے لڑدیاں لڑدیاں بازو مزمحل ہو گئے، 20 یزیدی جہنم رسید کر کے علی اکبر نے کوڑا خیمیاں ول بتایا، صدقے جاواں پیو دے حوصلے تو امام خیمیاں دے باہر کھلوتے پتر دی بہادری پہ ویکھدے نے، علی اکبر نے گھوڑا واپس کیتا تے دوروں امام پاک پکارے، پترا واپس کیوں آیا ہے؟ عباس گیا سی تے پرت کے نہیں سی آیا، قاسم جا کے نہیں سی آیا، اونا محمد نہیں سن پرتے، تو بیٹا کیوں پیا ہونا ہے؟ بہادرہ دی طرح سینے اتے تیر کھانے نہیں۔ باپ دی آواز سن کے ہور بھی دوڑ دے آئے علی اکبر، باپ دیا قدماں وچ ڈگ پے، ابا جی میں موت کو نس کے نہیں آیا، میں آخری 2 گلاں کرن آیا وا، میرے مشفق باپ زدی ذرا کربلا ول دیکھو، میں کنیاں یزیدیاں نو جہنم رسید کر دیتا ہے، جڑا مقابلے وچ آیا فنار کیتا ہے، ابا جان میں تے تاں آیا وا، میری زبان اتنے کانٹے پہ رینگ دے نے، میرا حلق خشک کے، ابا جی پیاس نے نڈھال کیتا ہوا ہے، میرے کو تلوار نہیں پی چل دی، ابا جان میں دسن آیا وا اگر اج ایک پیالہ پانی دا مل جائے تے میں کلا ہی دس چڈاں گا کہ حیدر کرار دے خون وچ کنی حرارت ہے۔ کی کراں ابا جان، پیاس نے سخت نڈھال کیتا ہے، امام پاک نے پتر نو سینے نال لایا، اپنی زبان کٹ کے علی اکبر دی زبان تے رکھی، پترا پیاس دا شکوا نہ کری، اسی کوثر دے ونڈن ہاراں، اج رب نے پیاس دا امتحان پا دیتا ہے، بیٹا دیکھی تو ہی پیاسا تے نہیں، تیرا ابا حسین بھی پیاسا، تیری ننی بہن سکینہ پیاسی آ، تیرا 6 مہینیاں دا بھرا علی اکبر پیاسا ہی، بیٹا پیاس دا شکوا نہ کری تے جا جہاں
دی طرح اپنی جان نانے دیا قدماں تے قربان کر دے. پھر آئے علی اکبر. روایات ہی جانا ظالماں نے 4 چفیرے نرگے وچ لے لیا. درمیان وچ میرے امام دا لال ہے. 4 چفیرے یزیدی نے کوئی سامنیوں وار کردا ہے, کوئی عقب وچوں وار کردا ہے, کوئی سجے پاسوں تلوار ماردا ہے, کوئی کھبے پاسوں وار کردا ہے. سیدنا علی اکبر 4 چفیرے پہ لڑدے نے. موزیاں دیکھیا علی اکبر قابو وچ نہیں آوندے. ایک ظالم نے نشانہ لے کے کئی گز دور تو نیزے دا وار کیتا. اینی قوت نال نیزا ماریا, نیزا سیدنا علی اکبر دے سینے وچ پیوست ہو گیا. نیزے دی انی کنڈ وچوں دسل ہو گئی. فاطمہ دا گلاب مرجھا گیا. امام حسین دا پتر لڑک کے ڈگ پیا. خاک و خون وچ علی اکبر پہ تڑپ دینے. خیمے وال منہ کر کے پتر نے آواز دیتی, ادرکنی ادرکنی یا ابدا, ابا جی مینوں سہارا دے دیو, تہاڈا پتر دنیا تو چلیا جے. ابا جی مینوں سہارا دے دیو, میں چلیا جے. ظالماں دا وار کاری ہو گیا جے, میں جام شہادت پین لگا جے. امام پاک دیاں کناں وچ پتر دی آواز آئی. تاریخ وچ آوندا ہے ننگی پیری امام حسین دوڑے, سر اتے دستار مبارک نہیں, کدی سجے پاسے جاندے نے, کدی کھبے پاسے جاندے نے. پترا تو مینوں نظر نہیں پیا آوندا, میرے نورے نظر علی اکبر, پترا تو لبدا نہیں. ایک مرتبہ پھر مینوں ابا جی کہہ کے پکار. ایک عاشق نے آخیا نظر بھی کنج آوندا, پتر تے نورے نظر ہوندے نے, تہاڈے تے نورے نظر چلا گیا. علی اکبر نے دوبارہ آواز دیتی, ادرکنی یا بتا. چند لاشاں دے تھلے علی اکبر پہ تڑپ دے نے. امام پاک کربلا وچ دوزانو بیٹھ گئے. پتر دا سیرا پیاں پٹاں دے رکھیا. علی اکبر دے دوویں ہاتھ سینے دے وار اتے نے تے انج زخم نو چھپا کے رکھے حضرت علی اکبر نے, کدے ابا جی دی نظر نہ پہ جائے. جے میرے باپ نے میرا پھٹ دیکھیا تے باپ دا کلیجہ پھٹ جائے گا. امام پاک دی گود وچ علی اکبر نے مقدس انگلیاں نال پتر دیاں والاں نو کنگھی کردے نے, آپ دے رخسار سہلاندے نے. میرے جوان مرد بیٹا, دل وچ بڑے ارمان سن, پترا تو زندگی دیاں بہاراں نہیں دیکھیاں. علی اکبر اکھاں کھول کے دیکھ, تیرا ابا حسین تیری بالین تے موجود ہے. پتر اکھاں کھول. حضرت علی اکبر نے اکھاں کھولیاں, ابا جان دا چہرہ دیکھیا, سرانے دے باپ موجود ہے. تاریخ وچ آوندا ہے حضرت علی اکبر مسکران لگ پے. باپ کو سرانے دیکھ کے پتر ہسن لگ پیا. امام نے فرمایا قربان جاواں تیری جرت اتوں, پترا تیری مردانگی دے نثار. موت ندنا سامنے رکھسائیں تے تو ہسنا پیا ہے. پترا تو ہسیا کیوں ہے؟ علی اکبر نے عرض کی ابا جی کیوں نہ ہساں, میرا وال زخمی سی. ابا جان مینوں شدت دی پیاس لگی ہوئی سی, زخماں نال چور چور سا. ابا جی ذرا نگاہاں اٹھا کے دیکھو, سامنے ساقی کوثر کھڑے نے, محمد رسول اللہ کھڑے نے, نبی پاک نے مینوں کوثر دا پیالہ پلا دیتا جے. ابا جی میرے سارے زخم مندمل ہو گئے نے, میری ساری پیاس مٹ گئی ہے, تے میں دوجا پیالہ نانے کولوں پیا منگنا وا. تے نبی پاک ہس کے کہندے نے پترا ہن کوثر تے آ کے پینی, دوجا پیالہ تیرے ابے حسین لئی لے کے آیا وا. دیکھو حوصلہ امام پاک دا. آخری ہچکی امام حسین دی گود وچ پتر نے لئی, جان اپنی دے سپرد کیتی. خیمیاں دے سامنے علی اکبر دی لاش رکھی. فرمایا شار بانو تیرا لاڑا آ گیا ہی, زینب تیرا لاڑا آ گیا ہی, میرا پتر بھی وحریاں شہید کر دیتا. خاک و خون وچ علی اکبر تڑف دے نے, تڑف دے پتر نو موڑیاں تے چک کے امام حسین نے آندا. ایتھے انیس دی روح بے قرار ہوئی. انیس نے آکھیا خیمے دے سامنے علی اکبر نو لٹایا. امام پاک نے جب خاک پر لٹا چکے لاشیں پسل امام, تا دیر روئے اور یہ زمین سے کیا کلام. میں ابن بو تراب ہوں, مظلوم و تشنہ کام, اور ہے یہ میرا لخت جگری بدر لال فام. اے کربلا دی مٹی, میں ابو تراب ابو تراب دا پتر ہاں. تراب دا مانا ہے مٹی. میرا تے تیرا ایک رشتہ بھی ہے, میں اپنے پتر نو تیرے حوالے کرن لگا. ایزا نہ دیجیو یہ میرا گلزار ہے, برچھی کے پھل سے اس کا کلیجہ فگار ہے.
18 سال کی ہے یہ دولت حسین کی، اب ہے تیرے سپرد امانت حسین کی، اب ہے۔ حضرت علی اکبر نو دفن کر رہے ہیں، زین العابدین بیمار، آپ افتاں خیزاں اپنے باپ کے کول آئے، کمبدیاں کمبدیاں ہاتھاں نال ہاتھ جوڑ کے عرض کیتی ابا جی ہن تے بھائی جان بھی چلے گئے، ابا جان میں باقی ہاں، اور میری غیرت گوارا نہیں کرتی کہ میں اپنی نگاہاں دے سامنے تمہیں شہید ہوندیاں دیکھاں، ابا جان ہن میں باقی ہاں، ہن مینوں اجازت دیو میں بھی قربان ہوواں۔ امام پاک نے مقدس لب پتر دیاں کناں نال لائے، پترا تیری علالت وچ ایک رب دا راز ہے، تیری بیماری قدرت دا راز ہے، پترا تینوں بیمار رکھ کے اللہ تعالیٰ نے قیامت تک فاطمہ دی اولاد نو باقی رکھنا ہے، بیٹا تینوں اجازت نہیں، اللہ تعالیٰ دی حکمت ہوئی ہے کہ بیٹا تم زندہ رہے، پترا جے تم بھی شہید ہو جاویں تے میری ماں فاطمہ دا نشان مٹ جائے گا، نالے پترا تم بڑے صدمے ویکھنے نہیں، میرے بعد لٹے ہوئے قافلے دا رہنما تم بننا ہے، قافلے دا میرے کارواں بننا ہی، میں تینوں شہادت دی اجازت نہیں دیندا، جا پتر جا کے تو آرام کر۔ حضرت زین العابدین باپ دے حکم نال واپس آئے، ذرا میدان کربلا وچ دیکھو ایک مینا دی وادی ہے، مینا دی وادی وچ بھی پیا امتحان ہوندا ہے، لیکن اتنے منظر اے پیو نو پتر پیا آخدا ہے ابا جی تساں میری گردن تے چھری چلانی ہے، ابا جان کدرے تواڈے دل وچ رحم نہ آ جائے، مشفق باپ اپنی اکھاں تے پٹی لپیٹ لو، تے باپ نے اکھاں تے رومال بنیا، پھر پتر نے عرض کی ابا جی میرے دستوں بازو بن لو، جے میری باواں دی آواز تساں سن لئی کدرے شفقت دا جذبہ نہ پیدا ہو جائے، کدرے کوئی ناشکری دا جملہ نہ نکل جائے، پیو نے پتر دیاں باواں بنیاں، اپنی اکھاں تے پٹی بنی، پھر پتر دی گردن تے چھری رکھی، پر قربان جاواں حسین تیرے امتحان تو صدقے ایتھے اکھاں تے پٹی بھی نہیں بنی، ایتھے پتراں دیاں باواں بھی نہیں بنیاں، بلکہ خود میدان کربلا وچ نگاہاں دے نال حسین پتراں نو کوڑیاں تو ڈگدیاں پہ ویکھدے نے، کسے پتر نو پٹاں وچ رکھ کے قربان کیتا، کسے بیٹے نو چولی وچ چک کے قربان کیتا، نظراں نال سارا امتحان ویکھیا، لیکن پھر بھی زبان وچوں اللہ دی ناشکری دا جملہ کوئی نہیں۔ آپ نے فرمایا ویریو ساری تقصیراں معاف کر دوں گا، میرے علی اصغر نو پانی دے دیو۔ ایک ظالم دنیا دے کتے نے حضرت علی اصغر دی حلق دا نشانہ لیا، امام پاک پہ کہندے نے اس بچے دی ماں دا دودھ خشک ہو چکیا ہے، پانی ہاتھوں میرا پتر پیا بلکدا ہے، اے جدیدیو ایک بوند پانی دی علی اصغر نو دے دیو، اسی پیاسے ہاں، سانو اپنی پیاس گوارا ہے، اس معصوم تے ترس کھاؤ۔ امام پانی دی اپیل پہ کردے نے، ادھروں ہرمل نے نشانہ بنا کے علی اصغر دے حلق تے تیر دا وار کیتا، امام پاک دی گود وچ ہرمل دا تیر علی اصغر دے دی گردن تے آ کے پیوست ہو گیا، ننا سید زادہ علی اصغر تیر گردن وچ لگا، اکو چھرجری لئی تے علی اصغر گود وچ شہید ہو گئے۔ تاریخ جاندا ہے تھوڑی جی زمین آپ نے کھودی، پتر کو دفن کر دیتا، ننی سی قبر کھود کے اسی گھر کو گاڑ کے، ننی سی قبر کھود کے اصغر کو گاڑ کے، شبیر اٹھ کھڑے ہوئے دامن کو جھاڑ کے، شبیر اٹھ کھڑے ہوئے دامن کو جھاڑ کے، لے یا اللہ جو کچھ دیتا صحیح تیرے دین تو قربان کر دیتا ہی۔ مسلمانوں اتنا عزم، اتنی ہمت، سارا خانوادہ نظراں دے سامنے قربان ہے۔ امام پاک نے جب خود تیاری کی تھی، تاریخ بھی چاہتا فرزن فرزن اہل بیت اطہار دیا خیمیاں بچا کے واری واری امام حسین نے سب صبر کی تلقین کی تھی۔ آپ نے فرمایا دنیا چند روزہ ہے، ایتھے سدا بیٹھ نہیں رہنا، اسی دنیا تو جا رہے ہیں، کل دشمناں بھی دنیا تے نہیں رہنا، ایتھے ساڈے نانا کملی والے نہ رہے، ایتھے اما فاطمہ نہ رہیاں،
اتنے شیر خدا نہ رہے اے زینب میرے فراق وچ بے صبری دا مظاہرہ نہ کریو، میں ساریاں دولتاں نثار کر کے چھیکڑویں نے آپ ہی پیا جانا وا۔ امام پاک دی بصیرت دیکھو، کلے آ جاندے اہل سنت و جماعت کے بعد مورخ ہاں کہ عجیب تبصرہ فرمایا کہ تنہا میدان کربلا بھی چاہتے پتر نال کیوں لے کے آئے، پتریاں نال کیوں لے کے آئے، پوری اہل بیت نو قربان کیوں کرایا، پہلا اہل بیت نو قربان کرایا، آخر وچ اپنی قربانی پیش کی تھی۔ امام پاک دی بصیرت دیکھتی پئی سی اگر میں کلا شہید ہو گیا تے ممکن ہے یزید میرے باس عباس کو بیعت دا تقاضا کرے، جے میں کلا شہید ہو گیا ہو سکتا ہے علی اکبر نو تنگ کرے، زین العابدین نو تنگ کرے، اہل بیت کو بیعت دا تقاضا کرے۔ امام پاک دی بصیرت نے سارا خاندان نال آندا، گویا امام پہ کہندے نے ظالما میں اپنی نظراں دے سامنے ساریاں نشانیاں دے کے چلی آواں، بعد وچ خود جا رہی ہاں، نہ دنیا وچ کوئی باقی رہے گا، نہ یزید کسے کولوں تقاضا کرے گا، بیعت دا تقاضا ہی نہ ہوئے۔ امام پاک تاریخ جاؤں جس نے میدان کربلا وچ خود حسین پاک آئے، آپ نے اپنے سرے مقدس سے نبی کریم دی دستار رکھی، حیدر کرار دا جبہ پایا، دل تے امام پاک سوار ہوئے، اور کربلا جس امام پاک جس ویلے تشریف لے آئے انج جاپدا جویں کملی والے دا آفتاب طلوع ہو گیا ہے۔ امام پاک نے اپنی واری یزیدیوں نے فرمایا، آپ نے فرمایا یزیدیو میں خود نہیں آیا، تساں مینوں خط لکھ کے بلایا ہے، میں مہمان بن کے آیا وا، مہماناں دی انج توادو نہیں کیتی جاندی جس طرح تسی مہمان نوازی پہ کردے ہو۔ ظالمو تساں میرا 18 سالاں دا پتر شہید کر دیتا ہے، تساں دودھ پیندا علی اصغر کھو لیا ہے، تساں عباس تے ترس نہیں کیتا، تساں واری واری پورا خانوادہ رسول پیرا تھلے مسل دیتا ہے۔ ہن میں باقی رہ گیا وا، میں ہن بھی وعدہ کرنا وا میرا رستہ چھڈ دیو، مینوں واپس جان دیو، میں تواڈے علاقے وچوں ہی چلا جاواں گا، ہن بھی جے میرا رستہ چھڈ دیو تے میں وعدہ کرنا وا میں فاطمہ دا لال ہاں، میں سخی گھرانے دا فرد ہاں، وعدہ سارے خون تانوں معاف کر دواں گا۔ مطلب میں بزدلی نہیں سی، امام پاک نے تا اپیل کی کہ کل قیامت کے میدان میں کوئی یزیدی ہے نہ آخے امام حسین نے سارے کو استدعا نہیں سی کی، سارے کو امام حسین نے رستہ نہیں سی منگیا، آپ نے انہوں نے حجت دے سارے رستے بند کرنے کی خاطر فرمایا ہوں مینوں جان دیو، اگر مینوں تسی جان دو سارے خون معاف کر داں گا۔ ظالمہ دیکھیا امام پاک دے لفظاں وچ تاثیر ہے، مظلوم دا ہر جملہ دلاں تے پیا اتردا ہے۔ ابن صاحب کہنے لگا دیر نہ کرو، جے حسین نو زیادہ گفتگو دا موقع دتا کدرے ہور دی طرح اور بھی لشکر وچ کوئی باغی نہ ہو جائے۔ ابن صاحب دے آرڈر دے نال 4 چفیریوں امام حسین اتے تیراں دی بارش ہون لگ پئی، کوئی تیر سجے پاسے آوندا ہے، کوئی تیر پشتے مبارک تے لگدا ہے، کوئی سینے تے لگدا ہے، کوئی بازواں تے لگدا ہے۔ روایات وچ آوندا ہے جس نے آخری مرتبہ امام حسین کربلا دی خاک تے ڈگے تے 72 زخم امام حسین دے پنڈے تے لگے، لیکن اس باوجود کئی یزیدیاں نو فنار کیتا۔ امام حسین آخری بار کھا کے جدوں کربلا دی زمین تے ڈگے، امام پاک دا جسم مبارک پہ تڑپ لائے، 4 چفیرے یزیدی دنیا دے کتے کھڑے نے، درمیان وچ امام حسین پہ تڑپ دے نے، کسے ظالم دی ہمت نہیں امام حسین تے ود کے آخری وار کرے، امام پاک خاک و خون وچ پہ تڑپ دے نے۔ اے حضرت امام مظلوم کربلا دی مٹی تے پہ تڑپ دے نے۔ ازلی بدبختیاں جنہیں مقدر وچ لکھیاں سن، شمر لعین آپ دے سینے تے بیٹھا، سینے تے سوار ہویا، امام پاک نے اکھاں کھول کے دیکھا، آپ نے فرمایا اچھا تم نے میرا قاتل، ذرا سینے تو سینہ کھول کے دس مینوں، ذرا سی قمیص ہٹا کے دس۔ ابن سعد نے سینہ کھولیا تے روایات بھی چاہتا ہے وہ سینے تے پھل بہری دے نشان سن، برف کے نشان۔ امام نے فرمایا صدق جدی یا رسول اللہ، نانا جی تو
موسیٰ سچ فرمایا ہے، سمر نہیں نا، تو میرا قاتل ہے، میں تینوں ہوں دیکھے خواب وچ کملی والے پہلا ہی تیری صورت دکھا گئے سن، تو میرا قاتل ہے، ساریاں نشانیاں پوریاں نے۔ اور سمر نہیں، میرے نانے دے ڈنکے پہ وجدے نے، میرے نانے دے کلمے پڑے جا رہے نے، تو کتنا بدبخت ہے جدے نانے دے ڈنکے بجائے جا رہے نے، وہ دوترے نو شہید کرنے والا ہے۔ سمر کہنے لگا حسین بڑیاں تقریراں توڑیاں سن لگے، تیار ہو جاؤ، سارے انعامات دا وقت قریب آ گیا، سانو گورنریاں ملنیاں نے، سانو عہدے ملنے نے، زیادہ وقت نہیں، کوئی آخری گل ہے جے تے دسو، کوئی وصیت ہے جے تے فرماؤ۔ امام پاک نے فرمایا ظالمہ وصیت کی کرنی ہے، سارا گلشن تے پہلے ہی اجاڑ چکیا وا، آخری میری استدا میں تیرے اگے اپیل کرنا وا، ذرا میرے سینے تو ہٹ جا، ظالمہ 1 منٹ دی مہلت دے دے، مینوں تیمم کر لین دے، تیمم کر کے اپنا سر اللہ دی بارگاہ وچ جھکا لین دے، میں نہیں چاہتا میں دنیا تو جاواں تے سجدہ نہ کرن والیاں وچ لکھیا جاواں، میں وہ حسین ہاں، میرا نانا میرے لیے سجدے دراز کردا رہیا، میرا نانا مینوں کندیاں تے سوار کردا رہیا۔ حسین نے عرض کی تھی مدینے وال منہ کر کے، یا رسول اللہ تسی میرے لیے سجدے لمے کر دیندے سو، دیکھو کملی والے میرے لیے سجدے دراز کر دے سو، اج تہاڈا پتر ایسا سجدہ کر کے چلیا قیامت تک مسلمان سجدے تے ناز کرن گے، میں تہاڈیاں سجدیاں دی آبرو رکھ لئی جے۔ آپ نے سر اقدس سجدے بھی جھکایا ادو، اور ایک مورخ نے آخیا واہ حسین تیری نماز عشق تو قربان جائیے۔ میرا امام جدوں گھوڑے تے بیٹھا تے اے امام حسین دا قیام ہے، پیاسے کربلا دی ریت تے تیمم کیتا، گھوڑے دی کنڈ تے قیام کیتا تے نیزے دا وار کھا کے ڈگن لگیا، امام حسین نے رکوع کیتا تے ایک سجدہ شمر دی تلوار تھلے ادا کیتا، دوسرا سجدہ امام پاک نے نیزے دی انی تے سوار ہو کے کیتا۔ ظالمہ امام پاک دا سر مقدس قلم کیتا، امام حسین دا مقدس سر جدا کر کے نیزیاں تے بلند کیتا۔ تاریخ بھی چاہتا ہے کہ ایک رقص ابلیس ہویا میدان کربلا وچ، رقص ابلیس نیزے تے امام پاک دا سر بلند ہے، اور تاریخ بھی چاہتا ہے امام مظلوم دیاں اکھاں کھا کے کربلا تے گڈیاں ہوئیاں نے، سرے مقدس نیزے تے وے نگاہاں کربلا دی مٹی اتے نے، امام پاک کربلا وچوں کی پہ لب دیو، علی اصغر دا لاشا پہ تلاش کر دیو، علی اکبر دی میت پہ ویکھ دیو، امام مظلوم کربلا تے نظراں کیوں گڈیاں جے، گویا امام دی روح پہ کندی ہے میرے نانے دے امتیو، نماز وچ 2 سجدے نے، ایک سجدہ تلوار تھلے کیتا ہے، دوسرا نیزے تے چڑھ کے پیا کرنا وا۔ مسلمانوں کربلا دی داستان نو داستان نہ سمجھو، میں پہلا بھی عرض کیتا سی، ایک کہانی نہیں ساڈے واسطے نشان منزل ہے۔ امام حسین نے زندگی میں راہ متعین کر دتیاں کہ مومن دی شان ہے، مومن تنگی وچ بھی رب نو یاد کردا ہے، خوشحالی وچ بھی رب نو یاد کردا ہے، جڑا وقت آئے مومن دی زبانوں تے اللہ دا اسم دیکھو نا، اسلام دا سبق، خدا خوشی دے تے کہو الحمدللہ، کوئی اچھی چیز سنو تو کہو سبحان اللہ، کوئی ہدیہ دے تے کہو جزاک اللہ، کوئی مصیبت آئے تے کہو انا للہ۔ گویا اسلام نے دسیا مومن خوشی ہوے تاں وی رب دا ذکر، تے جے غمی آوے تاں وی رب دی یاد، جے اسرت ہوے تاں وی اللہ دا ذکر۔ مومن او سچا مومن ہے جڑا زندگی دے ہر مرحلے تے اللہ تعالی دی یاد نو فراموش نہ کرے۔ اور امام پاک نے دس دیتا میدان کربلا وچ، اور تاریخاں نے جڑا نقشہ کھچیا ہے شہادت حسین دے بعد، انہوں نے خوشیاں دے نال رقص کیتا، ابلیسیاں نے یزیدیاں نے، تے امام پاک دے سر مقدس نو میزے تے بلند کیتا، اہل بیت اطہار دے پاکیزہ نفوس انہوں نے بیڑیاں پا کے قیدی بنا کے امام پاک دے سر نو نیزے تے بلند کر کے میدان کربلا وچوں یزیدی ٹرے، اے ظالم پہ جاندے نے کوفے ول ابن زیاد دی خوشی حاصل کرن لئی، کوفے دا سفر ہے، امام پاک دا سر مقدس نیزے اتے وے،
ایک زندہ دل نے آخیا امام تیری سر بلندی دے صدقے جاواں جدوں تو زندہ سے تے نبی پاک دے منڈیاں تے سوار ہوندا رہیا ادوں بھی تو عظیم سے زندگی وچ نبی دے منڈیاں تے سواری کیتی تے شہید ہو کے یزیدیاں دے نیزیاں تے سواری کیتی گویا فطرت مسکرا کے پہ کہندی ہے ظالمو تسی پستو ذلیل ہو حقیر ہو ہن بھی اگر سر بلند ہے تے تواڈے وچوں حسین ہی سر بلند ہے سر بلندی اسے دا مقدر ہے نیزے تے امام پاک دا سر پیچھے اہل بیت دے قیدی اے کوفے ول پہ لشکر جاندا ہے تاریخ وچ ایک عجیب روایت ملدی ہے جس نے کوفے دے قریب آئے تے شہر کوفہ تو چند منزلاں باہر اندھیری رات پہ گئی رات جس ویلے آئی تے بستی تو باہر ایک گرجا سی پرانے زمانے وچ راہب تر کے دنیا کر کے معبد عمارتاں تو باہر شہراں تو باہر بنا دے سن کوفے تو کئی میل باہر ایک گرجا رات پہ گئی جرنیلاں مشورہ کیتا رات ایتھے گزارو یہ گرجا ہے یہ کمرے نے کمرے جرنیل رہن گے لشکر گرجے دے باہر رات بسر کرے گا پادری نے جس نے ناریاں دی آواز سنی عیسائی نے شور تے غوغا سنیا او دروازے وچ آیا پادری دیکھیا ایک بے انتہا لشکر ہے نیزے اتے ایک معصوم چہرہ جدے سر نو ٹنگیا ہویا ہے او دیاں کھلیاں ہوئیاں زلفاں او دا نورانی چہرہ پیا دسدا کہ مظلوم ہے ایدے تے ظلم کیتا گیا ہے پادری نے یزیدیاں کو پوچھیا ظالمو تسی کون ہو اے سر مبارک کدا ہے تے یزیدی کہن لگے اسی حکومت وقت دے سپاہی ہاں اسی یزید دی فوج ہاں تے اے سر ساڈی حکومت وچ ایک باغی اٹھیا سی معاذ اللہ ایک بغاوت ہوئی سی اسی بغاوت مٹا کے آئے اے باغی دا سر ہے پادری آکھن لگا کی نام سی باغی دا یزیدی کہن لگے او دا نام سی حسین رضی اللہ تعالی عنہ حسین پادری نو پتا سی روحانی کتاباں وچ انہیں پڑھیا ہویا سی کہ آخری نبی دی علامت بھی ہے آخری نبی دی ایک نشانی بھی ہے اس نبی دا دوترا دین دی عظمت تو قربان ہو جائے گا پادری نے جس نے حسین دا نام سنیا تے پادری کہنے لگا ایک حسین نامی تہاڈی نبی دا دوترا بھی سنی دا ہے کہنے لگے جی وہی حسین ہے پادری آخو ظالمو اسی اج تک عیسیٰ دے گدے دی تعظیم کرنے ہاں حضرت عیسیٰ دے گدے دے نشان دی تعظیم کرنے ہاں تسی کڈے بدبخت ہو اپنے نبی دے دوترے نو شہید کر کے آئے ہو کہنے لگے جناب بات سنن دی ضرورت نہیں تے کربلا وچ بڑے سن کے آئے ہیں اساں ایتھے رات گزارنی تواڈے گرجے وچ سارے جرنیل ایتھے رات گزارن گے سانو اجازت دیتی جائے تے اگر اجازت نہ دیتی تے اسی بزور بھی ایتھے رات گزاراں گے پادری نے آخیا جناب تانوں اجازت ہے اے گرجا کھلا ہے تے کمرے سارے حاضر نے رات گزارو پر میری ایک شرط ہے اے حسین پاک دا مقدس سر جنوں تسی باغی کہہ رہے ہو ایک رات دی رات مینوں بطور امانت دے دیو دن چڑھے گا تے اپنی امانت لے لئیو میں راتی کچھ گلاں امام حسین نال کرنیاں نے جرنیلا کہ جناب ٹھیک ہے سارا سر بھی محفوظ رہے گا امام پاک دا جاندے ہیں صبح سے لے جان گے حضرت امام پاک دا بریدہ سر اس پادری نو دیتا گیا روایت بھی چاہتا ہے اس پادری دے دل چ یقین آ گیا کہ چونکہ روحانی کتاباں دی پیش گوئی سی امام حسین اسلام دی خاطر شہید ہوئے نے اور اسلام سچا دین ہے اور دل چ اسلام دی صداقت آ گئی انہیں کمرہ بند کیتا کمرے وچ خوشبو چھڑکی امام پاک دے سر نو ایک مقدس طباق وچ رکھیا اتنے ایک کپڑا پایو سو بڑی تعظیم دے نال امام پاک دے سر نو سامنے رکھ لیا او پادری دست بستہ امام حسین دے سر سامنے کھلو گیا پادری آکھن لگا اے نبی پاک دے دوترے حسین تیرا معصوم چہرہ پیا دسدا ہے تیریاں معصوم زلفاں پیاں دسدیاں نے تیرے تے ظلم کیتا گیا ہے تو اسلام دی خاطر شہید ہویا ہے میریاں روحانی کتاباں دی پیش گوئی سچ نکلی کہ آخری نبی دا دوترا شہید ہوئے گا اے حسین پاک میرے آنسو تیرے غم تے نثار نے میں اس وقت میں یا تسی ہو میرا ایمان شہید زندہ نے قرآن اللہ نے فرمایا شہیداں نو مردہ نہ آکھو امام پاک اس ویلے میں یا تسی ہو
تیسرا کوئی موجود نہیں. میں تواڈے سامنے تواڈے نانے دا کلمہ پڑھ کے مسلمان ہونا وا, میں اسلام قبول کرنا وا. تسی زندہ ہو, تسی سنتے پے ہو. حسین پاک قیامت والے دن جس نے ایمانہ دی گواہی دیتی جانی ہے, میں ناز کراں گا میرے ایمان دی گواہی شہید کربلا دے گا. اسلام قبول کر دیا, مسلمان ہو گیا. تاریخ وچ آندا ہے ساری رات امام پاک نال گلاں کردا رہیا. ادھی رات دا وقت ہویا, ایدیاں اکھاں وچوں آنسو پہ نکلدے نے. حاطف غیبی تو آواز آئی, اینو مسلم اپنی نگاہاں نیویاں کر لے, خاتون جنت آ رہی ہے. خبردار نظراں نہ چکی, نبی دی غیرت پئی آندی ہے, اسلام دی ناموس پئی آندی ہے, خاتون جنت دی سواری آ رہی ہے. نظراں نیویاں کر لے. پادری نے نظراں چھپائیاں, اس میں مسلم نے انہیں محسوس کیتا کچھ بیبیاں اتریاں کمرے دے وچ. خاتون جنت آئیاں, پتر دے سر نو چکیا. ماں نے پتر دے سر دا بوسا لیا. میرے شیر پتر حسین, تو میرے دودھ دی لاج رکھ لئیے. پترا کربلا وچ میری روح پئی منڈلاندی سی, کربلا وچ تیرے باپ دی روح بھی موجود سی. پترا تیرے نانے دی روح موجود سی. بیٹا حسین میں تیری قربانی دیکھ کے آئی ہاں, تیرا حوصلہ دیکھ کے آئی ہاں, تیرا صبر دیکھ کے آئی ہاں. دیکھ پترا تیرے سامنے تیری ماں فاطمہ کھڑی آ. بی بی فاطمہ تمہیں چنتی ہیں. پتر دیکھ میرے پیچھے تیری نانی خدیجہ الکبرائی, پیچھے بی بی آسیہ نی, او بی بی مریم نی, اسی جنت وچوں آئیاں وا. پتر تیری قربانی دیکھ کے زمین تے کائنات تے اش اش پئی ہوندی ہے. بیٹا زمین تے تیرے صبر دے شعلے نے, آسمان دے فرشتے بھی عجز پہ کردے نے. مولا اساں بھی بڑیاں عبادتاں کیتیاں نے, پر کربلا وچ جڑا حسین نے سجدہ کیتا ہے دا جواب ہی کوئی نہیں. ساڈا ایمان ہے مسلمانوں, ساڈا عقیدہ ہے کربلا وچ فاطمہ دی روح بھی موجود سی, محمد مصطفیٰ دی مدد بھی موجود سی, رسول اکرم دی تائید بھی موجود سی. صبح جس نے دن چڑھیا ظالمہ نے امام پاک دا سر لیا. جس نے ابن زیاد نو خبر ہوئی کہ لشکر آ رہا فاتح ہو کے, ابن زیاد نے منادی کرائی کوئی شخص مسلح ہو کے باہر نہ نکلے. کوفے شہر تے مارشل لا نافذ کر دیتا اور کیا کہ کوفے شہر نو سجایا جائے. روایات وچ آندا جس نے قیدیاں دا قافلہ کوفے دیا گلیاں وچوں گزریا. حضرت زین العابدین قیدیاں وچ آپ کوفے دیا گلیاں نو ویکھدے نے تے آپ ساریاں بے وفائیاں پردہ سیمین دی طرح نظراں دے سامنے آندیاں نے. حضرت زین العابدین پہ ویکھدے نے جیڑیاں گلیاں وچوں قیدی پہ لنگدے نے, دیکھن والے چیخاں مار مار روندے نے. ہر اکھ اشک بارے, ہر کوفی بے قرارے. اج سارا کوفہ شہر کوفہ وچ صفے ماتم بچھی ہوئی ہے. جدنوں جدنوں قیدیاں دا قافلہ پہ لنگدا ہے, سارا کوفہ آنسو پہ نثار کردا ہے. چوک تے کھلو کے حضرت زین العابدین نے فرمایا, ظالمو ہن مگر مچ دے آنسو بہا رہے ہو, تسی رو رہے ہو, کوفے دیاں گلیاں پہ روندیاں نے. اگر تسی سچے ہو, اگر تسی محب ہو تے دسو کوفیو مسلم بن عقیل نو کنے شہید کیتا سی. ظالمو جھوٹے آنسو نہ بہاؤ, جے تسی سچے ہو تے میرے باپ نو کنے شہید کیتا ہے. تواڈے آنسو مگر مچ دے آنسو نے, تواڈا رونا فریب دا رونا ہے. تساں دھوکھے نال بلایا, تساں بے وفائی کیتی تے ہن ساڈی شہادت تے آنسو پہ بہاندے ہو. حضرت زین العابدین دے اس قول نال بھی یہ ثابت ہویا ضروری نہیں ہر رون والی اکھ سچی ہوگی, کدی انج بھی ہو سکتا ہے جھوٹے بھی روندے نے. سارا کوفہ رویا حضرت زین العابدین نو قیدی دیکھ کے. تے چوک وچ کھلو کے آپ نے فرمایا جے تسی سچے ہو تے دسو میرے پیو دا قاتل کون ہے. امام پاک دا بریدہ سر لے کے گلیاں وچوں پہ گزردے نے. ایک روایت وچ آندا ہے ایک صحابی رسول زید بن ارقم اتلی منزل تے بیٹھ کے قرآن دی تلاوت پہ کر دینے. زید بن ارقم ایک صحابی بالائی منزل تے بیٹھے تے کھڑکی کھلی, قرآن پہ پڑھ دا زید بن ارقم. امام پاک دا قافلہ پہ لنگدا ہے, میرے امام دا سر مبارک نیزے اتے وے,
نیزے تے سر ٹنگیا ہوا ہے، ادھروں زید بن ارقم پیا قرآن پڑھدا ہے تے امام پاک دا قافلہ جسلے تھلیوں دی گزریا، ادھروں زید بن ارقم نے دیکھیا قرآن پڑھدیاں پڑھدیاں قرآن پاک دی آیت آئی، اصحاب کاف دا واقعہ بڑا دردناک تے عجیب ہے۔ ام حسبت ان اصحاب الکہف والرقیم، جس نے قرآن دی آیت آئی ادھر امام پاک دا سر مقدس کھڑکی دے سامنے آیا۔ اصحاب کاف دا واقعہ بڑا عجیب ہے، زید بن ارقم دی زبان چ قرآن دی آیت نکلی، ادھر امام پاک دا سر مقدس کھلی کھڑکی دے سامنے آیا۔ زید بن ارقم کہندے نے اچانک میری نظر پہ گئی، میں دیکھیا مقدس سر امام پاک دا رخ مبارک دوسرے پاسے سی، میں جس نے قرآن دی آیت پڑھی امام پاک دا سر مقدس پھر کے میرے چہرے دی طرف آ گیا، امام نے مکھڑا پھیریا، سر مقدس پھریا، میری نظراں وچ نظراں پا کے امام حسین نے فرمایا زید بن ارقم اصحاب کاف دا واقعہ بڑا عجیب ہے، لیکن کربلا وچ جڑا قتل حسین دا واقعہ ہویا ہے کاف نالوں بھی دردناک ہے، میرا واقعہ اصحاب کاف تو بھی دردناک ہے۔ زید بن ارقم کہندے نے مینوں کمبلی چھڑ گئی تے میرے دل وچ آواز نکلی، حسین تسی زندہ ہو، تسی اسلام دے رستے وچ شہید ہوئے ہو، شہیداں نوں مردہ نہ آکھو۔ امام پاک نوں کوفے وچ پھیرا کے ظالماں نے ہن دمشق دی تیاری کیتی۔ روایات چاہتا جب دمشق ایک قافلہ پہنچیا، تنقیح الشہادتین اٹھا کے دیکھو یزید دا دربار کا راستہ ہے، دربار دے وچ سارے جرنیل ابن سعد تے شمر تے وڈے وڈے جڑے امام پاک دے قتل دے ذمہ دار سن، امام مظلوم دا سر مقدس یزید کو لے کے آئے، یزید ایک کرسی اتنے بیٹھا ہے، حضرت امام دا سر سامنے پیش کیتا گیا، زین العابدین سامنے کھڑے نے، پاک دامن بیبیاں سامنے کھڑیاں نے، اسلام دی ناموس قطار اندر قطار کھڑی ہے، سامنے سیدنا زین العابدین نے، یزید ایک کرسی اتنے بیٹھا ہوا ہے، ظالم دا دربار آ راستہ ہے تے یزید نے اپنی چھڑی امام پاک دی گردن اتنے لائی تے یزید آکھن لگا حسین تو چنگا نہیں کیتا میرے نال متھا لا کے، تو اپنی دنیا برباد کر لئی، تو اپنا خاندان تباہ کر لیا۔ ادھروں زین العابدین پکارے، آپ نے فرمایا ظالما ایک سودا تو کیتا ہے، ایک سودا میرے باپ نے کیتا ہے، میرے ابے نے دنیا اجاڑ کے اپنی عاقبت سوار لئی ہے، تو دنیا پر آ کے اپنی عاقبت اجاڑ لئی ہے، ساڈا سودا میں گل نہیں۔ بعض روایات بھی اتوں تک موجود ہے، یزید نے سچا ہون دی خاطر امام حسین کا جدو سر دیکھا تو یزید رو لگ پیا، یزید رویا، بیوی ہندا نو جا کے آ کے اس تو ماتم کر امام حسین کی شہادت ہوتے تے دربار وچ اعلان کیتا کہ سنو میں یزید کا قاتل نہیں، اے تجاوز کیتا ہے ابن زیاد نے، امام حسین اے تجاوز کیتا ہے، میں حسین دا قاتل نہیں، ابن زیاد قاتل ہے، میں تے کیسی گرفتار کرو بیعت لو، سچیاں ہونے واسطے یزید رویا بھی۔ اچھا بعض روایات ہی جانتا ماتم کیتا، ہندا نو آخیا ماتم کر، لیکن دنیا جان دی ہے اور قیامت تک یاد رہے گا کہ امام حسین دنیا تو شہید ہو کے گئے تے امام پاک نے شہید ہو کے حیات ابدی خرید لئی تے بظاہر یزید نے جنگ جت کے جنگ ہار دیتی۔ زین العابدین نے فرمایا یزید ظالما میرے ابا جان نے دنیا اجاڑ کے عاقبت سنوار لئی ہے تے تو دنیا بڑھا کے عاقبت اجاڑ لئی ہے۔